توشہ خانہ کیس وچ عمران خان دی سزا معطل، رہائی دا حکم۔ چیئرمین پی ٹی I دی سزا معطلی دی درخواست تے اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس عامر فاروق تے جسٹس طارق محمود جہانگیری تے مشتمل بینچ نے محفوظ فیصلہ سنا دتا۔ ہائی کورٹ نے 5 اگست نوں ٹرائل کورٹ دی جانب توں سنایا گیا فیصلہ معطل کر دتا تے عمران خان نوں 1 لکھ روپے دے ضمانتی مچلکے جمع کران دا حکم دے دتا۔ ذرائع دے مطابق چیئرمین پی ٹی I توشہ خانہ کیس وچ سزا معطل ہون دی صورت وچ وی اٹک جیل توں فوری رہا نہیں ہو سکن گے، کیونکہ اوہ آفیشل سیکرٹ ایکٹ دے مقدمے وچ وی باقاعدہ گرفتار نیں تے 30 اگست تک جوڈیشل ریمانڈ تے نیں۔ عدالت نے 30 اگست نوں چیئرمین پی ٹی I نوں پیش کرن دا حکم دے رکھیا اے۔ ایف آئی اے ذرائع دا کہنا اے کہ چیئرمین پی ٹی I Imran خان نوں رہائی لئی سائفر کانٹینٹ لیک مقدمے وچ وی ضمانت کرانا پئے گی۔ ایف آئی اے انسداد دہشت گردی ونگ دی تفتیشی ٹیم نے چیئرمین پی ٹی I نوں باقاعدہ طور تے شامل تفتیش وی کر رکھیا اے۔ تفتیشی ٹیم چند دن قبل وی اٹک جیل جا کے چیئرمین پی ٹی I توں تفتیش کر چکی اے۔ توشہ خانہ کیس وچ سزا معطلی دے باوجود عمران خان دی رہائی وچ رکاوٹ آ گئی۔ چیئرمین تحریک انصاف عمران خان دی توشہ خانہ کیس which سزا معطلی تے ضمانت تے رہائی دے حکم دے بعد ایہناں دی رہائی وچ اک وڈی رکاوٹ موجود اے۔ چیئرمین تحریک انصاف عمران خان دی رہائی وچ سائفر کیس رکاوٹ اے، کیونکہ اس کیس which Imran خان پہلے توں ہی 30 اگست تک جوڈیشل ریمانڈ تے نیں۔ اسلام آباد دی سیکرٹ ایکٹ عدالت دے جج ابوالحسنات نے چیئرمین تحریک انصاف نوں جوڈیشل ریمانڈ تے جیل بھیج رکھیا اے۔ عدالت نے ایہنوں 30 اگست نوں ذاتی حیثیت توں وی طلب کیتا اے۔ اعلیٰ عدلیہ دے پیغام ملے تے ماتحت عدالت کی کرے؟ شہباز دا عمران دی سزا معطلی تے ردعمل۔ شہباز شریف نے کہیا اے کہ chief justice the good to C you تے وشنگ you good لک دا پیغام اسلام آباد ہائی کورٹ تک پہنچ گیا اے۔ فیصلہ آن توں پہلے ہی سب نوں پتہ ہووے کہ فیصلہ کی ہوئے گا تے ایہہ نظام عدل لئی لمحہ فکریہ ہونا چاہیدا اے۔ ایہناں نے کہیا اے کہ اعلیٰ عدلیہ توں واضح پیغام مل جائے تے ماتحت عدالت ایہہ نہ کرے تے جھکے ترازو تے انصاف نوں مجروح کردہ نظام عدل قابل قبول نہیں۔ شہباز شریف دا کہنا سی کہ خانہ کعبہ دے عکس آلی گھڑی بیچ کے کھان آلے دے سامنے قانون بے بس، چور تے ریاستی دہشت گرد دی سہولت کاری ہوگی تے عام آدمی نوں انصاف کتھوں ملے گا؟ احتساب عدالت بشریٰ بی بی the ضمانت قبل از گرفتاری منظور۔ احتساب عدالت دے جج محمد بشیر دے رخصت تے ہون دی وجہ توں ڈیوٹی جج ابوالحسنات محمد ذوالقرنین نے درخواست تے سماعت کیتی، جیہدے تے عمران خان دی اہلیہ بشریٰ بی بی ضمانت قبل از گرفتاری لئی نیب عدالت وچ پیش ہوئی۔ بشریٰ بی بی اپنے وکلا لطیف کھوسہ تے انتظار پنجوتھا دے ہمراہ عدالت وچ پیش ہوئی، جتھے عدالت نے بشریٰ بی بی نوں 5 لکھ روپے دے ضمانتی مچلکاں دے عوض 12 ستمبر تک ضمانت منظور کر لتی۔